الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم کی حمد و ثنا حضور سید العالمین امام الاولین والآخرین خاتم النبیین رسول مختار شفیع روز شمار حبیب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد تو حساب درود و سلام اللہ کریم دی حضور دعائے اج دی بابرکت با مقصد حسین بزم اس آستان مقدس تے تواڈی میری سچی حاضری قبول و منظور فرمائے. اس چشمہ علم و عرفان تو سانو اور سڑیاں آن والیاں نسلاں نو ہمیشہ عقائد و نظریات دا نور نصیب فرمائے. رب ذوالجلال اس پاک وزن دے صدقے اسلام نو غلبہ، مسلماناں نو عزت و وقار، اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. رب ذوالجلال اس بزم دے صدقے مادر وطن پاکستان نو معاشی و تجارتی اقتصادی ترقیاں، امن و استحکام دی برکات اور نظام مصطفیٰ دی مقدس بہار نصیب فرمائے. جس نے اپنے عہدے و منصب کا ناجائز فائدہ اٹھا کے اس پاک وطن نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے ڈاکہ ماریا، حضور دے دشمناں نو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر بھیجیا، آئے دن قادیانیت دے دسترخوان دی ہڈیاں چوس کے اس مادر وطن کی نظریاتی اور جغرافیائی سرحداں نو کمزور کر کے آئین پاکستان نال دغا بازی کر کے غداران دین و وطن لئی نرم گوشہ رکھن والے ہر ایک ناپاک و غلیظ وجود تو اللہ اس پاک سرزمین نو پاک فرمائے.
رب ذوالجلال ہر بیمار نو صحت و عافیت، ہر طالب علم نو حصول علم وچ برکات، ہر بے اولاد نو نیک صالح نرینہ اولاد، ہر بے گناہ قیدی نو رہائی، بالخصوص جگر گوشہ امیر المجاہدین و اسیران ناموس رسالت نو با عزت رہائی نصیب فرمائے۔ رب ذوالجلال تواڈی میری سب دی اس پاک مقدس علم و عرفان دے مرکز اندر حاضری نو شرف قبولیت نصیب فرمائے، اس دے فیضان نو قیامت تک جاری و ساری فرمائے۔ یقیناً میرے واسطے بہت بڑا اعزاز ہے اس مرکز حاضری کا اور اس چشمے پہ آن والے جملہ متلاشیان علم و فکر کے سامنے اس چشمہ فیض تے بیٹھ کے اس بارگاہ چوں فیوز و برکات لے کے تواڈے دل و دماغ تک پہنچاون دا اپنی کم علمی و کم مائگی دے احساس کے باوجود بحمدہ تعالی ان لمحات ساعتاں گھڑیاں تے فخر و ناز ہے۔ اللہ یہ مبارک لمحات ساعتاں میرے تواڈے سب واسطے دین دی آگاہی دا باعث اور عقیدہ و نظریہ دے تحفظ دا سبب بنائے۔ اسٹیج تے علماء حقہ دی جلوہ گری حضرت مناظر اسلام استاد العلماء علامہ نصیر صاحب الحسنی، حضرت صاحبزادہ علامہ فیض الحسن صاحب، میں بے حد شکر گزار فاضل جلیل پیر طریقت پروردہ آغوش ولایت حضرت قبلہ صاحبزادہ صاحب، جنہ دی محبت و چاہت و الفت دے پیش نظر تواڈی زیارت دا شرف ملیا۔ اللہ کریم اس آستان اور دنیا بھر دے وہ آستان جنہ تے گلستان علم و حکمت تمام تر جوبن نال اپنے پھلاں اور کلیاں دی خوشبوواں نال زمانے نو مہکا رہے نے، اللہ کریم سلامت رکھے۔ حضرت قبلہ صاحبزادہ افتخار الحسن صاحب، خالق کائنات انہوں دی اس فکر، انہوں دے جذبے اور ولولہ اور اتحاد و اتفاق دی یہ خواہش تمنا تڑپ اللہ کریم کو پوری فرمائے جو درد دل کو رکھ دینے۔ خالق کائنات اس آستان دے مقدس آستان دے حضرت سجادہ نشین پیر طریقت پروردہ آغوش ولایت محسن اہل سنت حضرت صاحبزادہ احمد حسن صاحب مقدس اللہ العالی، اللہ کریم آپ دا صحت و عافیت نال سایہ ہما پایا آل اسلام کے دادے دراز فرمائے۔ گرامی قدر بزرگوں اور دوستوں، دین اسلام بحمدہ تعالی تمام تر سازشاں دے باوجود اور تمام تر جملہ لادین عناصر دی چال اور انہاں دی خرافات اور انہاں دے طوفان ہائے بدتمیزی نو اس انداز نال سامنا کر کے اپنی مقبولیت دے جھنڈے دنیا بھر دے بحمدہ تعالی شب و روز گاڑن وچ مصروف ہے۔ اس دور اندر جس قوم، جس لشکر اور جس قبیلے دی ذمہ داری اور ڈیوٹی پہلے تو کتے زیادہ ہے، وہ طبقہ محراب و منبر تو لے کے اپنے بزرگاں دی اس نشست میں بیٹھے ہوئے خانقاہ نشین نے، جنہ دیاں ذمہ داریاں پہلے نالو اس دور وچ کتے زیادہ نے، کیونکہ برائی بہت ساری طاقت و قوت نال اور بہت سارے اینگلز نال وہ سارے سامنے سینہ تان کے کھڑی ہے، نویں نسل نو یرغمال کر چکی ہے۔ سوشل میڈیا دا طوفان بدتمیزی، الیکٹرانک میڈیا دی چال بازیاں اور پرنٹ میڈیا دیاں سازشاں اس ویلے
تے خالص اسلام نظر آ رہے ہیں عالم کفر نو، او دا ٹارگٹ، او دا ہدف صرف وہ لشکر، وہ فرقہ، وہ جماعت، وہ قبیلہ، وہ ایریے. تواڈے میرے بزرگاں بحمدہ تعالی کسے دور وچ بھی سستی اور کاہلی دا شکار نہیں ہوئے. انہاں ستی ہوئی قوم نو جگا کے بیدار کر کے تے انہاں سفر دا اہتمام کرن دی تیاری کرا کے انہاں نو پوری قوت اور طاقت نال اس منزل ول رواں کیتا. کسی نے ستی ہوئی قوم نو جگا کے آکھیا سونا جنگل، رات اندھیری، چھائی بدلی کالی ہے، سونے والو جاگتے رہنا، چوروں کی رکھوالی ہے. کسی نے رو رو کے آکھیا شیرازہ ہوا ملت مرحوم کا ابتر، اب تو ہی بتا تیرا مسلمان کدھر جائے. وہ لذت آشوب نہیں بحر عرب میں پوشیدہ جو ہے مجھ میں، وہ طوفان کدھر جائے. اس راز کو اب فاش کرے روح محمد، آیات الہی کا نگہبان کدھر جائے. حالات کسی دور چوی امت دے نال نہیں رہے. ظاہر ہے جدو تواڈے میرے مال جان دا دشمن او ہر تیر مار کے کوشش کردا ہے او دا ٹھکانہ، وہ نشانہ بہدف ہوئے. عالم کفر کسی بھی دور وچ ستا نہیں، وہ جاگ رہے ہیں، وہ تواڈے ول بڑھ رہے ہیں. لیکن تسی میں خوش نصیب ہاں کہ اس تو پہلے جدو بھی کفر دا طوفان آیا ہے ساڈے بڑے ساڈے بزرگ ایسے طاقتور سن کہ ایک ایک بندے نے تنہا سینہ تان کے اودا مقابلہ کر کے کفر نو ذلیل کیتا ہے. جس مقدس آستان سے تساں جلوہ گر ہو، شہادت حاصل کر رہے ہو، تشریف آوری دی، اس آستان دے اس یکتائے روزگار اور اس فرد مرد مجاہد اس کو تسی سامنے رکھو کہ جڑا پورے عالم کفر نو نے اس انداز وچ ٹکر دتی کہ جدی نگاہ دے فیضان دا کفر نہیں تاب چل سکیا. اس تو اندازہ لا سکتے ہو کہ کتنی غیرت ہے، کتنی پاور ہے. میں آدھے سوچ رہا تھا کہ کفر کیونکہ ستا نہیں ہو جاگ رہے ہیں، لیکن کفر اتنا کمزور ہو اس دل ہے کہ اگر کفر کا کوئی پکا پیٹا نمائندہ حضرت سیدنا فاروق اعظم کو آوے اور انہاں نو درخت دی چھاں تلے پتھر دا تکیا بنا کے سوندا بیٹھ کے اپنے دل وچ خیال کرے کہ باوی تو 26 لاکھ مربع میل دے حاکم نو نشانہ بنانا کیڑا سوکھا ہے. نہ پروٹوکول، نہ کوئی دستہ، نہ کوئی حفاظتی لشکر. لیکن جیویں ہی انہیں سوچیا تے سیدنا فاروق اعظم آبروئے دین محمد نے جب اکھ کھولی تے اس کافر دے وجود تے لرزہ طاری ہو گیا. میں فاروق اعظم دی اکھ کھولن دے کفر دے ایجنٹ دے وجود تے لرزہ طاری والے اس لمحے نو ویکھیا تے پھر مینوں اس آستان دے مقدس دا او بزرگ نظر آیا کہ جدی نگاہ دے فیضان نے جس دشمن رسول نو کافر نو ویکھے انہوں اج جفی پا کے محمد دے دین نال جوڑ دیتا ہے. نعرہ تکبیر، نعرہ رسالہ، لجپال لجپال، پیر سواج پیر سواج، علماء اہل سنت. تو عرض یہ ہے کہ تسی صرف یہ نہ کرو، اسی نہیں آندے بندوق پھڑ لو، گرنیڈ پھڑ لو، خدا نخواستہ گن پھڑ لو، ڈانگ پھڑ لو تے کفر نو جتھے لبے چڑھ دوڑو. نہیں، اسی صرف آکھنے محراب و منبر دے وارثین اپنے بزرگاں دی دتی ہوئی روشنی فکر دے مطابق کہ تسا صرف اکھ کھلی رکھو بس. کیونکہ کفر تواڈی کھلی اکھ دی تاب بھی نہیں لا سکدا. جدو تسا اکھ کھولو گے کفر کیویں دوڑدا ہے یہ تسا خود اندازہ کر لو. ہاں سٹرگل ہے اس دین دے اندر، جدوجہد ہے، ایسا نہیں ہاتھ تے ہاتھ رکھ کے بیٹھ والا دین نہیں. یہ دین اسلام سٹرگل منگدا ہے. یہ دے لئی بدر، احد، خندق، تبوک، حنین، کربلا بہرحال سجدے نے. اخلاص للہیت ڈیمانڈ ہے دین دی. مال و دولت دین دی ڈیمانڈ ہی نہیں، دین دی ڈیمانڈ ہے اخلاص للہیت. جدو اس نال میدان وچ
کرنی پڑنی ہے. جدو کرو گے تے پھر ویکھو گے انشاءاللہ تسی منظر انج بدلدا ہے. اقبال آدھے نا فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار اب بھی وہ ماحول. لبیک لبیک ہولی ہولی کو آواز باہر نہ چلی جائے. ماشاءاللہ. تو عرض یہ ہے تھوڑا جی اسی اپنے آپ کو ذہنی طور تے تیبو دی وجہ ہے کہ اگر اسی اپنی نسل دا تحفظ کرنا ہے تمنا تے آرزو تے ہر بندے دی گئے تے پھر او دے لئی سانو اپنے بزرگاں دی دتی ہوئی ڈائریکشن نو سامنے رکھنا ضروری ہے. تو کفر دی کوشش ہے تانوں ہلائے تانوں اپنی راہ تو ہٹا دے تانوں اپنی فکر تو دور کر دے تانوں اپنی ڈائریکشن تو ہٹا دے تے او قوم تے ہٹ سکتی ہے جیڑی قوم دا کوئی بزرگ نہ ہوئے جنہیں لائن دیتی ہوئے تے جیڑی قوم تے وڈیاں نے انگل پکڑ کے اتے ہاتھ سر تے رکھ کے چھتری طرح سایہ بن کے تینوں راہ پروائیڈ کر رہے ہیں. اس انداز طرح راستہ پروائیڈ کر دے رہے کہ 10-20-50 کلومیٹر تے پھر کوئی مقدس آستان دا صوفی بیٹھا ہے پھر تیری ڈائریکشن سدھی کر رہے ہیں. کوئی نقش بندی کوئی قادری کوئی رضوی کوئی سہروردی کوئی اویسی. یہ مطلب ہے تیری ڈائریکشن ٹھیک ہے. او قوم پریشان ہوئے جیدے وڈکے چور تے ڈاکو تے لٹیرے تے انگریز تے پٹھو نے جیڑی قوم دی تاریخ دے اندر غیرت و حمیت دے نشان ایسے مرد مجاہد موجود نے کہ جنہاں دے خیمے دے باہر تاریخ ہاتھ بن کے کھڑی ہے. نعرہ تکبیر نعرہ رسالت. اس قوم نو پریشان تے نہیں ہونا چاہیے. A people not prepared to face its own history cannot manage its own future. جبل قوم تے ہوے جدا ماضی اندھیریاں وچ مستقبل نو کی تراشے گی. جدے ماضی وچ حضرت خواجہ غریب نواز ہوے جدے ماضی وچ حضرت تاجدار سواب ہوے جدے ماضی وچ تاجدار بولنا ہوے جدے ماضی وچ حضرت سلطان باہو ہوے جدے ماضی اندر فاضل بریلوی ہوے جدے ماضی وچ امیر ملت سید جماعت علی شاہ ہوے کفایت علی کافی ہوے فضل حق خیر آبادی ہوے جدے ماضی امام ربانی مجدد الفسانی ہوے خواجہ باقی باللہ ہوے جدے ماضی دی تاریخ ہے ایک کردار ایسا پاکیزہ تے روشن ہوے جس گلی تو گزرے 90 لاکھ لوگوں کا کنیکشن محمد دے دین نال جوڑدا. نعرہ تکبیر نعرہ رسالت. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اس قوم نو پریشان نہیں ہونا چاہیے. ہاں یہ بات ضرور ہے کہ خطرات طوفان موجود نے نئے نئے محققین پیدا ہو رہے ہیں. ہر محقق نئی کتاب پڑھ کے بعد اوقات حوصلہ ہار جاتا ہے. سانیہ محقق نامور محققین صاحبان کتاباں پڑھو تحقیق کرو نال کسی صوفی کو ہاضمے دی کڑی بھی لگو کسی اللہ والے کو کوئی ہاضمے دی کڑی لے کے ذرا ہاضمہ درست کرو. خدا را نمے نمے کے سامنے کرن دی بجائے تواڈے سامنے جڑا 21,670 صفحات تے تواڈے کیس نو بڑے جامع انداز وچ حل کر کے بریلی دا بابا 206 تحقیقی رسالے اپنے مجموعہ فتاوا وچ پیش کر رہے. کھبے سجے نہ ہلو مارے جاؤ گے. عزت تے عظمت اج بھی تواڈے دے وچ جدوں پیاس لگے نا پھر آؤ امام احمد رضا دے اس خوبصورت گلستان وال اپنا رخ کرو. قسم خدا دی تساں سوچ بھی نہیں سکدے اس دور جڑا 70 فتنیاں دا تنہا مقابلہ کر کے انہیں محمد عربی دی عزت کے ناموز دا جھنڈا اٹھا کے جڑا اپنی راہ نہیں چڑھ سکیا اس فکر نو سامنے رکھو اور پھر کرو. تواڈے دور وچ فتنے نہیں نے سامنے ملا مبارک نو رکھ ابو الفضل تے فیضی نو رکھ اور پھر اپنی پھٹی ہوئی جتی نال اودی علمی فکری حیثیت نو رات کے قلعہ گوالیار دے اندر محمد دی عزت دا جھنڈا اٹھاون والے امام ربانی. نعرہ تکبیر نعرہ رسالت. معاشرے نو بربادی وال نہ لے جاؤ. یہ کوئی نئے فتنے نہیں نے.
آؤ کیلکولیشن کر لو پھر فتنیاں نو سامنے اٹھاؤ اہل علم دی خدمت وچ میں عرض کرنا خدا را ہاں اگر تیرا دل نہ منے اس تحقیقی خوبصورت دستاویز نو سامنے رکھ تینوں تے عبارات تک پتہ نہیں ہے کہ کی کہنا چاہ رہے ہو بزرگ جنہیں زندگی بھر ایسے لوگ کتھوں لے آؤ گے تیزی نال اٹھتے جا رہے ہیں ہر بندہ آل سنت دا عام انسان تو لے کے سجادہ نشین اور محراب و منبر دا وارث اج رو رہے ہیں کلپ رہے ہیں تڑپ رہے ہیں کیڑے پاسے اسی جا رہے ہیں اسی روک سکنے ہیں صرف حوصلہ پیدا کریے خدا را اپنی ذات بناؤ آؤ اس قوم کے لشکر نو نبی ول لے کے چلو اللہ دی عزت دی قسم ہے ایک قوم بڑی پیاسی ہے ایک قوم بڑی تڑپ رہی ہے اینو اپنی ذات ول لے آؤ گے تنہا رہ جاؤ گے محدود ہو جاؤ گے حجریاں دفتراں سجادہ نشینوں مولویوں محدود ہو جاؤ گے اس قوم نو رسول اللہ دی عزت دا پیغام دیو ایک قوم اس صدی دے مجدد علامہ رشدی طرح تانوں ایک سلوٹ کرے گی کہ ڈرون کیمرے دی آنکھاں اور ٹیکنالوجی قسم خدا دی ہار جائے گی آخر تک کار کے لوگ آکھن گے محمد دے غلام نو الوداع کرن والے بندے گنے نہیں جا سکتے ساڈی بقا ساڈی عزت ساڈی عظمت جدو ہر اسی سمجھنے ہیں سارے مخلص ہو آؤ پھر اخلاص نال اپنی نفی کر کے ذرا ٹورو تے صحیح تواڈے بڑیاں دی منزل یہی ہے انہاں اپنی نفی کیتی ہے تے اج ویکھ لو درباراں دی رونقاں دس رہیاں نے دین قرض نہیں رکھدا تھوڑا جہا ہولی بولو دین قرض نہیں رکھدا وہ مکے دے بڑے بڑے رؤساء دی موجودگی وچ بھی پھر دین محمدی دا مزاج ہے ہوندا حضور فرماندے بلال نو آکھو چھت تے چڑھے لوگاں نو پتہ چل جاندا ہے کہ محمد عربی دے دین دا ہوکا تے نعرہ مستانہ لاون والا اے برادری قبیلہ ایریا نہیں دیکھدا دین براہ راست عزت فراہم کردا ہے الحمدللہ اسا نسبتہ والے لوگاں منزل ٹھیک ہے بس تسا تھوڑا جہا اپنی آپ نو درست سمت وال لے جانا ہے تہاڈی کوشش کاوے سے ہوے کہ جنوں اللہ نے کو موبائل دیتا ہے وہ تھوڑا جہا انگلی نو بریک لاوے اے ٹچ تے لگے رہندے ہو نا جیڑی شے سنی اینو انجی ٹپائی آیا انجی گزاری آیا اے تے صرف نظر نہ رکھ تیرے کول اگر نسبت مضبوط ہے تو کوئی بھی گل سن کے اگے شیئر کرن دی بجائے پہلے اپنے آستان مقدس تے بیٹھے ہو بزرگ نو پوچھ لائے اے نمی گل اٹھی ہے کہ انج کیتی ہے عالم نے محقق نے ایدا کی خیال ہے وہ جیڑی ڈائریکشن تینوں دے وے او دے تے عمل کرے سوا انشاءاللہ بچ جائے گا ساڈی راہ الحمدللہ کلیئر ہے اور اساں اپنی نسلاں دی کلیئر کر گئے تے پھر خیر ہو جائے گی قرآن مجید اعلان فرما رہی ہے اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا آؤ اپنے سیدھے راستے دا تعین کرن واسطے اپنی مقدس پاکیزہ نسبت دا دامن مضبوط کر کے اشارہ کے گامزن رہی ہے عقیدہ توحید نو اج سامنے رکھی ہے جنہیں پاک نبی نے ارشادات عالیہ دے انہاں دے انوار و تجلیات ساڑھے تک ساڑھے بزرگاں نے منتقل فرمائے نے جیڑی گل ہونے علامہ صاحب کی زبانی سن رہے سو انہوں وعدہ لا شریک سجدے دلائے اس تو علاوہ کسے نو نہ منیے خالق و رازق و مالک انہوں سمجھیے عزتاں ذلتاں دیون والا اوہی ہے اس تو سوا کائنات کوئی نہیں ہے آج جدو کوئی جاگر پیر جہالت بکدا ہے کوئی ادم چندر
کوئی کھٹیا حرکت کردا ہے او دے نال عقیدہ اہل سنت دے لوگ نشانہ بازی دی کوشش کردے نے اونوں آکھ کسے جاہل کو نہ تینوں دسنے پیر سواگ دے آستانے تے توحید دا عقیدہ کیے تینوں دسنا چاہنے فاضل بریلوی دے عقائد و نظریات نو ویکھ لے عقیدہ توحید کیے قسم رب کعبہ دی اس دور دی اندر اگر 10ویں صدی ہجری دی اندر کسے جاگل صوفی دی جہالت دی وجہ نال اگر کوئی جناب زمین بوس دے نام دے اتے اگر کوئی نئے سجدے دی توجیہ پیش کرن والا جاگل صوفی آکے انہیں اکبری الہاد نو مضبوط کیتا ہے نقش بندیاں دے امام حضرت امام ربانی مجدد الفسانی نے او دی گردن مروڑی ہے اور پھر او دی غیرت و حمیت نو اس دور دا عظیم دانشور حکیم الامت علامہ ڈاکٹر اقبال بھی انہوں سلام عقیدت پیش کر کے آکھرے آئے لوگوں وہ سرہنگ میں سرمایہ ملت کا نگہبان اللہ نے جس کو ہر وقت کیا ہے خبردار ایسے لوگ میدان عمل چکرے نے فاضل بریلوی دی تحقیقات موجود نے سجا توحید کے بارے نظریہ پوچھ رہی کسے جاگل صوفی جو ویک کے کسے جہالت والے دربار نو ویک کے کسے کٹیا سجادہ مشین نو ویک کے کسے کمزور کتی نشین نو ویک کے آل سنت عقیدے نو نشانہ نہ بنا اوے پانے اسی نقش بندیاں پانے اسی ویشیاں پانے مشاغیاں پانے چشتیاں میں نقش بندیاں دے مرکز کے بہ کے فخر نہ لکھنا سڑے عقیدے دا ترجمان اور کوئی نہیں وہ امام ربانی دی فکر دا وارث امام احمد رضا ہے اس واسطے برے صغیر اسلام پہنچامن والے ہر عارف باللہ نو صوفی کامل نو لکھا سلام لیکن ایتھے برے صغیر احمد رضا تے امام ربانی نو لکھا سلام باپے نہ دین پہنچایا ہے انہ دین بچایا ہے تھوڑا جا ہولی بولو میرے نبی دے پیارے غلاموں انہاں دی تحقیقات موجود نے مکتوبات تو لے کے فتاوی رضویہ میں بار بار پڑھو جڑا فتنہ اٹھے اس فتنے دی سڑکوں بھی نہیں انہاں کو سامان موجود ہے یہ کوئی کھوکھیاں والے نہیں یہ وہ ڈپارٹمنٹل سٹورز نے کہ جتھے ہر مرض دی تشخیص بھی پہلے ہو چکی ہے احمد رضا عقیدے دی لیبارٹری دا نام ہے شریف آدمی ہولی بولے باقی ذرا محبت نال ذرا منہ کلے رکھو یہ لیبارٹری ہے لیبارٹری آج بہت سارے لوگ بابے اور دے نا تو پریشان ہو جاندے نے کہ تسا نا لے دے اسا کہ کم لیا لیبارٹری دا نا ڈاکٹراں دسنا ہی دسنا ہے بھاویں تو چین کرتے بھاویں بھی جاگ رہے ہو یہ ٹیسٹ کرانا پڑے قسم خدا دی عقیدے دا ٹیسٹ کیس تے حضرت اعلی حضرت جناب گورڑوی کو لاوے اعلی حضرت شیر ربانی کو لاوے وہ بھی ریفر کر دینے ایکسپرٹ احمد رضا وال ذرا ہولی ہولی بولو سبحان اللہ اس واسطے ساکھنے اس سرجن ماہر مدرہ پڑھ لو دیکھ لو انشاءاللہ خیر ہوئے گی میں پھر عرض کرنا چاہنا عقیدہ توحید دے انوار و تجلیات جس استاد نو جس رائٹر نو جس محقق نو جس دانشور نو جس عارف نو جس جناب والا عالم نو محدث نو شوق ہے عقیدہ توحید کے میں کوئی جناب والا ایسی فیس نو پڑھا جن نال تسلیت و شفی ہو جائے وہ فاضل بریلوی دا رخ کر لوے اور وہ پریکٹیکلی اگر اس تصور نو ویکھنا چاہتا ہے کہ عالم کفر پوری طاقت و قوت نال ہوئے پھر اسلام دے اندر عقیدہ توحید دا تحفظ کنج ہوندا ہے پھر وہ اکبر
کفری الہاد کے سامنے سینہ تان کے کھڑے ہون والے امام ربانی مجدد الفسانی نوے کھلوے انشاءاللہ ہر شے تسلی تشفی نال سامنے آ جائے گی. اساکھ نیا عقیدہ توحید تو اگلی بات ہے عقیدہ جناب والا رسالت. عقیدہ رسالت کے حوالے نال جدو بات آئی ہے پھر میں کی کرا دو بزرگ پھر دماغ دے اندر پھر تر تازگی پیدا پہ کر دینے. قسم خدا دی جدو نبی نے تعلق جوڑن توڑن دیا منصوبہ بندیاں جدو اپنے جیسا آپ کے عقیدہ رسالت نو کمزور کر دیا سازسا جدو منبر تے نبی نو کل دی خبر نہ ہون دیا گلا جدو مر کے مٹی چمر مر گیا پھیل گیا ہون دی جناب والا بےہودہ خرافات اگلیاں جا رہی نے. اس دور دی اندر کوئی اٹھ آئے جنہیں دشمن دی اکھ تک پا کے آکھے آئے اوتے کائنات چودریاں لئی نہیں بڑی ملکہ نوابہ لئی نہیں بڑی ایک کائنات رئیسہ لئی نہیں بڑی. لوگوں ایک کائنات میرے رب نے اپنے محبوب محمد دی عربی لئی بنائی ہے. 1.25 لاکھ نبیاں کا لشکر بھیجیا ان اپنی اپنی قوماں نو محمد دی عربی دی عظمت دی گلاں کی دیا. وہ کیسا لمغائے وہ کیسی ساتھ ہے جدو لشکر جناب آدم دائے جدو جلسہ جناب شیش دائے اجتماع جناب صالح دائے لیکن ادھی اندر عنوان تاجدار ختم نبوت ہے. جدو جلسہ صالح پاک دائے ادھی اندر عنوان تاجدار ختم نبوت ہے. کتنے جلسے سچے کتنی کانفرنسز ہوئی کتنے اجتماعات منعقد ہوں گے رہے اجتماع نبیاں دے جلسے رسولاں دے پروگرام اولو العزم پیغمبراں دے ادھی اندر عنوان ہے تاجدار ختم نبوت. رب دے محبوب دی گلاں کیتیاں رسول کائنات دے نغمے بیان ہوئے آدم علیہ السلام کو لے کے عیسیٰ تک کسی نے کعبے دی دیواراں چا کے آکھنا ربنا وبعث فیہم رسولا. کسی نے چشمے کٹ کے آکھیا کسی نے ڈنڈا مار کے ڈاچی برآمد کر کے ترانا پڑیا کسی نے مردیاں نو زندہ کر کے ترانا پڑیا انیاں نو اکھاں دے کے ترانا پڑیا. ایک کائناتی عالم اندر میرے نبی دے نغمے گونجتے رہے. قرآن کہہ رہے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یَأْتِی مِن بَعْدِ اسْمُهُ احمد. نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک. میرے پیارے غلاموں سب تو بڑی سازش ہے امت محمدی اندر پہلے انہوں اونج توڑن دی کوشش کی گئی پھر بزرگاں نے آ کے عقیدہ توحید دا پارا دیتا. پھر سن لو فاضل بریلوی تے امام ربانی تو بڑا پہرے دار کوئی نہیں. تھوڑا جے ہور ہولی بولو تھوڑا جے ہور ہولی بولو. جنہ ہر بریک تو بریک سازش دا مقابلہ کیتا. علماء حقہ محراب و منبر بڑا حساس ہے تواڈے کردار نو پوری دنیا ویکھ دیے. جدو تساں اپنے جبے کس کے دستاراں کس کے حکمرانہ دیا میٹ گاہ اٹینڈ کر کے انہاں لئی تعریفی کلمات کہندے ہو مریداں تے غلط اثر پیندا ہے. جدو لیڈرو قوم دیو مذہبی رہنماؤ جدو تسا حکمران فاسق و فاجر حکمراناں دے حق وچ جدو تسا تعریفی چاپلوسی دے کلمات کہندے ہو قوم تے غلط اثر پیندا ہے. اسے نہیں آکھدے نہ کرو لیکن فاضل بریلوی فرماندے نے تین حدیث مبارک مختلف فرق نال فتاوی اندر بیان فرمایا کہ جڑا بندہ کسی فاسق و فاجر نو عزت دے دے وہ محمد دے دین دی عمارت نو گراون دی کوشش کردا ہے. تسا اس قوم دے فرد نہیں ہو کہ ہر ویلے تیار بیٹھے ہو وہ جیڑا مرضی لبے ٹھوک کے جب پا کے آکھو اللہ نے آپ سے دین کا کام لینا ہے. اے ہو جائے بناسپتی مستند مالسیے مطمئن چاپلوس کسی اور قوم وچ نے تو احمد ابن حنبل دا جانشین ہے. ہولی ہولی بولو او انہاں نو مبارک. تیری قوم نے ایسے لوگ پیدا نہیں کیتے تیری قوم دے بزرگاں نے کوڑے کھائے
اس وجہ تو بھی کوڑے کھا دے کہ میں حکمرانہ دے نال اپنا تعلق نہیں جوڑنا. توجہ ہے کہ نہیں؟ تھوڑا جا ہولی بولو کو فوت نہ ہو جائے. سبحان اللہ سبحان اللہ. یہ جڑے اے ممبر ہے نا یہ دے تقاضے یہی نے. سانو دربار والے بابے ایو کچھ سکھایا مولویوں ممبر تے بیٹھ کے بغیرتی نہیں کرنی. محمدیو جی ہوئے محمد دا دین ٹھوک کے دسنا ہے. توجہ ہے کہ نہیں؟ اس واسطے بڑی بڑی ماحول بنایا. لوگ آکا چینج کرو. مولوی بڑے سیانے سن اس دور دے. انہاں کے کھڑکی بنا لے بوا نکا بنا لے. اینج تے کرے گا سمجھ آکاں کہ تیرا کام بھی پورا ہو گیا پودا بھی پورا ہو گیا. اگو بھی تو انہیں دین بچانا آئی نا. سبحان اللہ. یہ دین سوکھا نہیں تواڈے تک پہنچیا. عقیدے ایویں نہیں پہنچے. امام بخاری پاک نے اشرفیاں چائیوں یا چنگیاں بھلیاں اشرفیاں تھیلا تے بہ گئے بحری جہاز اندر. تے اس دور دی جڑا جناب کشتی دا سفر شروع ہویا تے نال ایک آ بیٹھا اس دور دا چاپلوس بندہ دنیا دار. سجے کھبے حضرت صاحب کہاں سے آ رہے ہیں ماشاءاللہ, کدھر جا رہے ہیں ماشاءاللہ, کیا کرتے ہیں ماشاءاللہ. یہ تواڈے نال بھی کدے کدے بہ جاندے نے. تساں تے چھلی تے جلیبی تے ماشاءاللہ ٹانگری دے اوتے ہی 5 کلومیٹر دے رکشے دے سفر تے گڈی دے سفر تے ہر شے دے وٹا کے عقیدہ دے کے آ جاندے ہو. اگر او تینوں آکھے لاہور دے اگلے ٹیشن واسطے تیار کرے تو مرے تو پچھلے ٹیشن داتا واسطے تے تیار کر کے ناراض تے نہیں ہو گئے. سبحان اللہ. اولی اولی بولو. اچھا کئی اندر کی کریے بڑی محبت نال لے کے گئے. انہوں کو میں تیرے نال ٹرنا تیرا بھی خرچہ میں چاہنا. میں تو غریب مسکین نہیں. الحمدللہ کو اللہ نے ٹپے بھی دیتے نے, کو اللہ نے چند ٹکے بھی دیتے نے. میں تیرا خرچہ چکنا 40 دنوں دا نہیں پورے سال دا. ایک شرط آدر اپنے سفر دا آغاز دا تالی حجویری دے مزار تو کرا گے. پھر ویک دا صحیح ہر شے کھول کے سامنے آ جائے گا. تو ایڈا یتیم ہے تینوں بھیڑ بکریاں سمجھ کے جیڑا مرضی لے کے ٹر پوے. کدے تیری نسل او جیلم دے نکے جونیئر مرزے دے ہتھے پہ پھس دیئے, کدے دنیا چینل تے بیٹھے ہوئے غامدی دے ہتھے پہ چڑھ دیئے. کیا تیرے مسلک دے وچ محمد عربی دے دین دے چوکیدار کوئی نہیں نے؟ حکمرانہ دی اکھے تک پا اگر تواڈے سامنے مفتی عزیز الرحمان دی خباثت موجود ہے تے ساڈے سامنے مفتی منیب الرحمان دی جرأت بھی موجود ہے. ناراض ہو گئے ہو؟ تھوڑا جا ادھاری سبحان اللہ دے ہو نا. تقریر تو میں ٹائم تے چھوڑنی ہے. جاگ رہے ہو؟ اچھا بڑی ٹیکنیکل قوم ہے. انہیں آکھا تھوڑا جا کھڑکی انج کر لیتے. واہ میرے امام نے اندازہ کرو کیسی جرت یہ. اصل تو جیڑیاں کتاباں وچ بابیاں دی ہسٹریاں پڑھیاں زندگی وچ ایک ہی ہو جیا ویکھیا جیڑے پاسے کرسی ٹر گئی ہے کرسی تے ہلدی آئی کفر تے کا بتا. نعرہ تکبیر, نعرہ رسالت, جائے ختم نبوت. توجہ ہے. میرے امام پاک نے پہلے پیر کیتے, اگلے نے فرمایا تیری اوقات میری جتی دے برابر. ہائے ہائے چستے آئی کہ نہیں آئی؟ او بولو تو صحیح کرما رہے ہو. ایتھے جا کے جفیاں پا کے آنے نے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ. اسا کہ حساب دیو, حساب دینا پائے گا. خدا را اسی نہیں آندے حکمرانہ نو نہ ملو, لیکن ملو انج جی میں میرے قائد حضرت امام نورانی ملے. میاں نواز شریف صاحب ایک دن فرماون لگے جامعہ نعیمیہ دے کنوکیشن تے کہ میں گیا علامہ نورانی صاحب کولوں تے مینوں نورانی صاحب دے اوتے جڑے حجرے چھوٹے جے کمرے چ رہندے سن اوتھے پہنچیا. کھانا کھان لگے. مینوں پہلے آکھن لگے میاں صاحب جڑے اج کل ٹی وی تے ڈرامے چل رہے نے کیا تساں اپنی بیٹی مریم نال بیٹھ کے ویکھ سکدے ہو؟ یہ اس دور دی گل ہے. ہن تے پتہ نہیں کی ہو رہا ہے. میاں نواز شریف صاحب آکھن لگے ایک گل نے الحمدللہ مینوں اس بات کی طرف دھیان مبذول کرایا کہ اس دور وچ ہو جے غیرت مند تے خوددار لیڈر موجود نے جڑے فائلہ کا چھجلی پائی پھردے محمد دے دین دی گل کردے نے. توجہ ہے کہ نہیں؟ اسا اے جی آکھنے جتھے بیٹھو مصطفیٰ دے دین دی عظمت تے ہوکا ضرور دے وہ. تیرے بزرگاں نے توحید تو رسالت تک ہر ایک چیز دی حفاظت دا اہتمام کر کے دسیا. میرے پاک نبی دے پیارے غلاموں عجیب قسم دیاں بولیاں, عجیب قسم دیاں سازشاں, عجیب قسم دے تماشے, عجیب قسم دے ڈرامے شروع سن.
ایسا منظر پیش ہو چکیا سی عالم کفر دی پوری سربراہی اسماعیل قتیل ورگے لوگ میدان چکر چکے سن رشید گنگوہی ورگے لوگاں نے پوری جناب والا انہاں دی سرپرستی اندر ایسے ایسے سسٹم قائم کر لے سن بڑی لوگاں نو متاثر کرن واسطے سر سید دا جناب والا اتنے بڑے لیبل لگاون والے لوگوں نے انہاں دی ڈائریکشن تے عقیدے نو کن کمزور کیتا ضروری ہے کہ اس دور کے اندر کوئی بزرگ ایسا اٹھے جڑا جرت نال غیرت نال حمیت نال علم نال فکر نال قوت نال میدان عمل چتر کے مصطفیٰ دی عزت ناموس دا پہرا دے کے دسے اے کائنات اللہ نے محمد عربی لئی پیدا فرمائی ہے رسول کائنات لئی پیدا فرمائی ہے انہوں نے الحمدللہ پوری دیانت دے غیرت دے شرافت نال انچی حق ادا کی تھا جویں اسلام دی تاریخ بخاری نے مسلم نے ترمذی نسائی ابن ماجہ نے امام اعظم نے احمد ابن حنبل نے مالک نے شافعی نے اس دے نور دی تجلی نو سامنے رکھے انہاں بزرگاں دی مصطفیٰ دے دین دا دفاع کرن دا حق ادا کیتا آج اگر تواڈے میرے سامنے دین تے کتے حملہ آور ہو گئے درندیاں نے دین نو کمزور کیتا عالمی استعماری قوتاں نے اٹیک کیتا لنڈے دے انگریزاں نے دین نو نشانہ ہدف بنایا محمد کی آنٹیاں دی خلیص اولاد نے دین نو مذاق بنایا تے لبرلزم تے سیکولرزم دے خلیص چکر وچ لبڑے ہوئے لوگاں نے اگر دین نو مذاق بنانے دی کوشش کرنی ہے تو پھر آؤ سجادہ نشینو آؤ گدی نشینو آؤ محراب منبر دے وارثو آؤ جناب والا بزنس مینو تاجرو رل کے محمد پاک دے دین دا دفاع کریے قسم خدا دی تسا صرف آنکھ کھولو کفر انج بھجدا نظر آئے گا جویں تیرے پڑوسی ملک اندر تماشا ویکھیا 20 سال بعد انہاں دیاں دورا دیاں غاراں نو جناب والا سرخ وی کیتا بچے بھی مارے بڑے بھی مارے لیکن بالآخر کفر تم دبا کے بھجیا سیعظم الجمع ویولون الدبر دا عملی مظاہرہ نظر آیا پھر وہ 23,000 ارب ڈالر دی خطیر رقم خرچ کر کے ٹیکنالوجی تے ڈرون اٹیک کرن والے اجنٹاں نو لوگاں ویکھیا تیرے پاکستان دیا پناہ گاہاں وچ لعنت لگ کے ٹکر دی بھیک منگدے سپر پاور دے فوجی نظر آئے او ویلا دور نہیں ہے جدوں ویکھو گے قسم رب کعبہ دی محمد پاک دا دین دا جھنڈا انج اونچا ہوے گا وائٹ ہوے یا پینٹاگون او جناب والا ٹریڈ ورلڈ ٹریڈ سینٹر ہوے یا دلی دا لال قلعہ جڑا سب تو اونچا پرچم لہرائے گا او میرے محمد پاک دے دین دا لہرائے گا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لیکن ظاہر گئے ڈیوٹی دئیے ساڑھے تاجر بن کے گئے واپس گئے تے دین دے جھنڈے گڑ کے آئے ساڑھے ججاں دی سٹیٹمنٹ لوگاں نو جدو جناب انہاں انصاف فراہم کیتا انصاف لے کے قسم خدا دی یہودی عیسائی محمد پاک دے دین دا کلمہ پڑھ کے آکھن لگے جدو انصاف انج ہوے پھر دین دا جھنڈا اونچا ہوندا ہے تیرے سیر کرن نو گئے دین دے کے آئے تیرے بزنس کرن گئے دین دے کے آئے تیرے لوگ جس دھرتی وچ گئے دین دے کے آئے تو سمے غور کریے ساری تجارت وچ کتنا دین رہ گئے ساری تجارت وچ کتنا دین ہے لوگ بڑے فخر نال آندے حضرت صاحب پہلے زمیندار صاحب جدو چھوٹے ہیں نا ماشاءاللہ اے بزنس مین جدو نکا بزنس مین ہے جدو میلاد کردا ہی ہن ماشاءاللہ اے دا دعا کیدا ہو گیا کدے سوچی آئی جدو دودھ دے 1000 من چی ایک موتر دی چھیٹ آوے تے ہر شے اڑا دے دیئے تے جدو اتنے کاروبار وچ سود دا ایک چھٹا آندا ہے نا پھر میرا رب بیٹا غیرت والا ہے اے وہ جے سود والی حرام دی کمائی نو محمد دے میلاد تے اپنے دین تے نہیں لگن دینا جاگ دے ہو گھبرایا نہ کرو نبی دیو دعا سامنے رکھیا کرو اللہم حیینی مسکینم وامتنی مسکینم وحشرنی مسکینہ ان ملونر انڈسٹری
انڈسٹریلسٹ نو سامنے نہ رکھ. آؤ ذرا اپنے آپ پہ غور کریے. اللہ نے چند ٹکے چند ٹپے دیتے شادی پتر دی. کنجر خانہ تیار ہے. صوفی صاحب ماشاءاللہ حاجی صاحب بھی ہے, صوفی صاحب بھی ہے. ہن تک درباراں دے گدی نشیناں دیاں پتراں دیاں شادیاں تے بھی خسرے نچدے نے. ہور کچھ نہیں قبلہ, ہور کچھ نہیں. تے ڈوب کے مر تے سکدے ہو کہ نہیں؟ چلو قبریں چ اضافہ ہو جائے. ناراض تو نہیں ہو؟ جیدہ پیر ناچ گانا پسند کرتا ہے وہ کمینہ منہ تلے رکھے. جیدہ پیر محمد دا ترانہ پسند کرتا ہے وہ ذرا سر چاہ کے بولے غیرت مند پیر نال جڑے. لجپال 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 پیر سراف پیر سراف. توجہ ہے کہ نہیں؟ اور پیران دی گل تے ناراض ہون والی میری میٹھی قوم کدے انجی غصہ نبی دی عزت لئی تو کردا تے قسم خدا دی کفر تے دبدا ہی نہ. حال میں کفر نو دسنا چاہنے ہاں کہ تو میں کردار ادا کریے. مولویو تساں بھی خدا دا نا ہی دے دن نو 50 ختم پڑھ کے ہر شے لپیٹی نہ آؤ. بیٹھے ہو کہ ٹر گئے ہو. مولویوں دی گل تے بڑا ہسے ہو. انشاءاللہ مدینے جاؤ تے واپس نہ آؤ. توجہ ہے کہ نہیں؟ ساڈے خطیب الاسلام سید شبیر حسین حافظ آبادی اللہ درجات بلند فرماوے نے ایک نعت خواں ہوندا سی. نعت پڑھدا سی مدینے جاواں مڑ کے نہ آواں, مدینے جاواں مڑ کے نہ آواں. آخر مینوں مدینے ٹکر گیا. میں کہ او نعت دسڑا. آندا شاہ جی اللہ دی قسم نکے نکے بچے ایتھے قبول ہو جاندی ہے. توجہ ہے کہ نہیں؟ ایتھے بیٹھے ہو ایتھے انہیں کہ قبول ہو جاندی ہے. سمیاں نے اللہ کرے مدینے جائیے تے مڑ مدینے دے ہو کے رہ جائے. اس تو بھی ہولی بولو بندے آمین بھی ہولی آتی ہے. تمہاری خیر آپ اپنا کردار ادا کریے. مولویو خدا را پہلا کردار تسا ادا کرو. تواڈے کول جڑی نعمت ہے تساں توقع ہی نہ رکھو کہ حکومت تانوں عزت دے نا. حکومت عزت دے ہی نہیں سکتی. حکومت دے بس چ نہیں تانوں عزت دے. ویکھ نہیں دے چکے اس ملک وچ ایک بھنڈ مرے اللہ درجات بلند کرے اللہ اودی بھی مغفرت فرماوے. 4 کروڑ روپے مختص ایئر ایمبولینس کا اہتمام راتوں رات ہائے ہائے واہ ویلا امریکہ تک پہنچائے. وہ فوت ہو گیا اللہ کری کے رحمت فرمائے. اس سے حکومت دے اندر ایک محسن پاکستان حضرت ڈاکٹر عبد القدیر مقدس اللہ العالی قسم خدا دی بڑے افسر تے لشکراں دے سربراہاں تو لے کے عمران خان دی کیبنٹ تک سارے نو اکٹھا کر کے ڈاکٹر قدیر دی جُتی تو وار کے چھوڑ دے. یہ مڑ بھی نہیں ہو سکتے. توجہ ہے کہ نہیں؟ ڈاکٹر عبد القدیر اج جڑا پاکستان دا بچہ سینہ تان کے انڈیا نو اکھاں بھی کھاندا ہے تیری وجہ نال بھی کھاندا ہے. لیکن انہوں کسی نے پوچھیا نہیں ہے. ہن سلام پکڑ دے ڈوب کے مر جاؤ سلام کرن والے بدبختو. زندگی وچ انہاں نال جو کوئی تساں کیتا ہے قوم تو ڈکیا چھپیا نہیں. ایک کو پہ بدبخت دبئی اندر موت و حیات دی جنگ لڑدا ذلت رسوائی دی موت مرے گا. جی اما مری اس ملک دے اندر مکے بھی کھا کے گیا دفن کرن دی سعادت نہیں مل سکی. وہ ذلت اور رسوائی نشان عبرت بن چکے ہے. وہ دے قسم خدا دی امریکیاں دے حوالے کرن دا پوری پلاننگ کر چکیا سی ڈاکٹر قدیر نو. صرف اس وجہ تو کہ ایٹمی طاقت بنا رہے. تواڈے پڑوسی ملک نے اپنے اس ایٹمی سائنسدان نو اتنی رسپیکٹ دیتی کہ 2.25 ایکڑ دے اندر او دے نام دے اوتے ایک بہت بڑا میموریل بہت بڑا جناب والا ایک ایسا سینٹر قائم کیتا. انہوں جا کے وزیر اعظم نے جا کے گھٹنے ٹیک کے 2 ہاتھاں نال سلام کیتا. عمران خان تو مر گیا سائے سندھ تو مراد علی شاہ جنازے چاہ رہے. او کھلاڑیاں دے اناڑیاں دے جنازیاں تے ایک ٹک ٹاکر تے بے حیاواں تے بدکاراں نال ملاقات کر کے فخر کرن والے عیاشو ڈاکٹر عبد القدیر جیسے لوگ صدیاں بعد پیدا ہون گے. قسم خدا دی ڈاکٹر عبد القدیر نو کوئی سمجھے نہ سمجھے. ڈاکٹر عبد القدیر دی زندگی چونو جس جرت نال سلام فیض آباد کے پل تے بیٹھا ہویا بابا پیش کر دیے. کوئی جگہ پیو نہیں پیش کر. نعرہ تکبیر یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک. آج لوگاں نو محسن پاکستان
محسن پاکستان روندا گیا تواڈی جند نو جیدا زندگی ہے تسا سسٹم محدود کر دیتا ہے جو لوگوں کو پڑوسی لوگ فائدہ اٹھاندے نے تسا انہوں ذلت رسوائی نال دو چار کیتا ہے میں اور تے کچھ نہیں کہہ سکدا اس پاک آستانے تے اس فقیر دی گل لکھ لو مشرف تو لے کے تے ہونے والے تے کلے والے تک جنازے اپنے بھی ویکھ لینا تے برس دی بارش ڈاکٹر قدیر دا جنازہ بھی ویکھ لیا جی تھوڑا جہا ہولی بولو اسانے اس ملک تے ترس کھاؤ اپنی اپنی ڈیوٹیاں ذمہ داریاں ادا کرو اسا اس بدبخت مولوی طرح نہیں ہے جڑا ساڈے بھاویں قبیلے دے کہ پارلیمنٹ وچ کھڑا آندا ہی حضرت صاحب نو نس نس وچ عشق مصطفی رچے ہوئے ہیں پھر مت تیری اوقات دا عشق مصطفی یہی ہوندا ہے عشق مصطفی پوچھنا ہی تے پھر اس قیدی کول پوچھ جڑا قیدیاں تے بیڑیاں وچ بھی محمد دی عزت دا نعرہ لاون بزدل بندہ ہولی ہولی سبحان اللہ کہے توجہ ہے نبی دے غلاموں یا رسول اللہ لبیک اپنی اپنی ڈیوٹیاں امام اعظم ابو حنیفہ چوری شدہ بکری دی وجہ تو کئی سال تک چھوٹا گوشت نہیں کھاندے 7 سال تک جاگ دیو اور ہولی بولو اگر دن دے اندر کوئی کپڑے دا تھان داغ والا وک جاوے تو ساری کمائی رات نو ونڈ دے دینے تاکہ اس نو خدا پتہ نہیں چل سکے یہ احتیاط ہے مولویاں نو ایویں نہ سمجھیا کر یہ رکی سکی کھا کے ویکھ لے کرونا دے موسم وچ ہر بندہ آندا ہٹی بند کرو یہ بند کرو وہ بند کرو مولوی 5 ویلے کھڑا ہو کہندا حی علی الصلاۃ حی علی الفلاح اسانے مولوی کسے کام جوگا نہیں بچہ تیرے گھر جمے بانگو پڑھ دے مولوی کسے کام جوگا کسے کام جوگا مولوی نہیں ہے ان پڑھ جو ہویا پنجاب پائلٹ دیاں ڈگریاں جالی ان پڑھ مولوی سندھ دے اندر ماشاءاللہ ایجوکیٹرز بھرتی کرن واسطے ٹیچر لے آن 99% ٹیچراں دا رزلٹ جناب والا ٹیسٹ دیون والے فیل تے ان پڑھ کون ہے پنجاب بار کونسل دے ممبراں دیاں ڈگریاں جالی کئی دیاں کیس پے ہوندے ان پڑھ کون موجودہ تے ریٹائرڈ ججاں دیاں ڈگریاں کئیاں دیاں جالی تے ان پڑھ کون ہے لاہور دے ہسپتال دے ایم ایس دی ڈگری جالی تے ان پڑھ کون ہے ہولی بول میں حیران وزیر ہوا باز وزیر ہوا خارج انہوں ماشاءاللہ صورت ناس نہیں آئی سابق وزیر داخلہ صورت کوثر نہیں آئی سابق وزیر داخلہ صورت اخلاص نہیں آئی کپی کان نو ماشاءاللہ تاجدار ختم نبوت خاتم النبیین نہیں آدھا وزیر غلط اطلاعات نو بیچارے نو پہلا کلمہ نہیں آدھا وزیر منصوبہ بے بندی نو بیچارے نو نماز نہیں آدھی تے ان پڑھ کھوڑے اساک نے سانو جاگے لاکھو ان پڑھا کو تواڈی مرضی ہے لیکن اللہ دا نظام بھی دیکھو ڈگری جالیاں ان پڑھ بندے جعلی ڈگری والے جہاز پہ چلا دینے اصلی ڈگری والے کریم تے اوپر تے ٹیکسیاں پہ چلا دینے تے چور ملک پہ چلا دینے اللہ تیری بے نیازیاں تو ہی جانے آسانے او ویلا ضرور آئے گا جب پھر اس دھرتی تے محمد کے دین دا پرچم لہرائے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اپنے احساس کرو ذمہ داری ادا کرو اپنی ذمہ داریاں سنبھالو مولویوں سنبھالو اپنی نمی نسل تے فوکس رکھو تواڈے کول کھچی جا رہی ہے تواڈے کول چھینی جا رہی ہے تماشے دے نام تے کھیل دے نام تے سوشل میڈیا دے نام تے بے غیرتی دے نام تے مختلف بے حیائی دے ایونٹس دے نام تے تعلیمی ادارے ٹوٹلی تباہ کر چکی ہے موجودہ گورنمنٹ سسٹم کرش ہو چکے ہے تعلیم دا تہذیب ختم ہوتی جا رہی ہے ڈائریکٹ پرائیویٹ سیکٹر تعلیم اتنا بیڑا غرق ہو چکے ہیں کہ ڈائریکٹ یونیورسٹی اندر بچہ بچی نو پرپوز پیا کر دے
ڈائریکٹ ایک دوسرے دے سامنے بوسو کنار ہو کے اپنی پوری نسل دے نظریات نو ختم کرن دی منصوبہ بندی ہے. تواڈے مارننگ شو اندر بے غیرتی دا اس قدر جنون ہے کہ بے حیائی بے غیرتی نو پروموٹ کیتا جا رہے ہیں. غازی ممتاز قادری دے 60 لاکھ تے علامہ رضوی دے 1.5 کروڑ جنازے تو اکھا چرامن والے بے غیرت میڈیا مالکانو، اگر تسا بے غیرتی دکھا سکتے ہو محمد عربی دے دین دے غلاماں دے لشکر دکھاؤ. آؤ کیمرے دی نظر پیر سواگ دے آستانے تے مار کے دس اس دھرتی اندر اگر کمینی ماں ملالہ جیسی بدکار کی تربیت کر رہی ہے، گھٹیا ماں ڈپو چودھری پیدا کر سکتی ہے کہ شریف ماما محمد دے غلام پیدا کر کے رسول اللہ دے دربار غلام دے سامنے بٹھا کے محمد دے دین سننے والا جذبہ بھی دے رہی ہے. میرے پیارے غلاموں، امام بخاری نو نے آس اچھا تے مولوی نکو وجہ وڈا ہوندے شریف ہی ہیں، یہ صوفی ہوندے نا، انہیں آ سجیاں کبیاں لائیں آخر کار پوچھ پچھا کے ہے کنی وزن کن ہے چیز کیڑی ہے. نال ہی انہیں آکھیا حضرات میرا تھیلا مولوی صاحب چوری کر لے، میرا تھیلا مولوی صاحب چوری کر لے. اینی گل کیتی ہون اس تو پہلے کہ تحقیق ہوندی، اس تو پہلے کہ کوئی جناب تفتیش ہوندی ڈسکس ہوندی کو گل رولا پہ گیا، بندے کٹھے ہون لگے، امام صاحب چپ کر کے چاہ کے سمندر وچ سٹیا. وہ ہن بیچارہ لوسیا کہ یہ آپ نے کیا ہو سکتا، تینوں کئی پیڑے میری ہے میں سٹ دی. کافر کی یہ پہچان کے آفاق میں گم ہے، مومن کی یہ پہچان کے گم اس میں ہے آفاق. وہ دنیا پیچھے مردہ نہیں ہے. دیکھ لو پاکستان وچ ایک مولوی دسو جنہیں مرن لگے حکومت نو درخواست دیتی ہوئے میرا کچھ کرو میں مر رہا میرے نال تعامل کرو، جنہ دی زندگی وچ جائیداد اتنی ہوندی ہے کہ نسلاں لڑ رہی ہوندیاں نے، اتنی بد نصیب اولاد ہوندی ہے کہ مرن ویلے حکومت دے تعامل منگدے نے. جیڑا محمد دے دین دا پارا دیندا ہے زندگی وچ بھی ٹھیک نہیں منگدا تے مرن ویلے بھی انہوں پتہ ہوندا میں دنیا داراں کول نہیں رہنا، میں محمد عربی دے دربار دا بھکاری ہوں. اس واسطے سانو فخر تے ناز ہے، اپنی کمائی تے بھی سوچیا کرو. حلال دی کمائی تھوڑی ہوئے تے اثر کنا ہوندا ہے، برکتاں ساریاں تسی ویکھی بیٹھے ہو. جدوں دی جدید مشینری آئی ہے تے مشینری دے تے گندے سپیکر آئے تے سپیکراں وچ گندے گانے آئے تے نہ عزت محفوظ نہ غیرت محفوظ نہ برکت محفوظ. جاگ رہے ہو، تھوڑا جا اپنے بزرگاں دی فکر نو سامنے رکھو. ہتھاں نال چاون والیاں کول لائی مکدی، ہن مشیناں نال چاون والیاں نوں نہیں لگدی. ہر شے اڑ گئی ہے، جدوں ہر شے اڑ جاندی ہے مڑ اللہ نے حکمران بھی ہو جے دینے نے جنہاں دا پتہ ہی نہیں ہے. اس ٹاپ تو تیل پواؤ ہور روٹے، اگلے تو پواؤ ہور ریٹے، اس تو اگلے تو ہور ریٹے، ہر شے ماشاءاللہ. بیمار بندہ نہ بولے لیکن ایک گل ہے سمجھنے ذہین بڑا ہے ماشاءاللہ. یہ پنن تے آوے تو اس ملک کو چاول پہننا ہے جنہاں دے کول چاول ہی نہیں ہوندے. جڑا بندہ پریشان ہے اللہ کرے حکومت دا حصہ بنے، جڑا حضور دی عزت تے خوش بیٹھے بالا بچے سمیت مدینے دا مسافر بنے. او میرے نبی دے غلاموں لوگ اکٹھے ہو گئے کتے دے خیر تے انہوں کیا سٹ دیتا آکھے وجہ کی دے ڈل ہونی سی پیس ہونی سی. فرمایا چند اشرفیاں دی وجہ نال میں اپنے دامن دے دھبے لگن تو اس چیز نو بچا رہے، کیونکہ میری نظر اشرفیاں تے نہیں ہے، میرے کول محمد پاک دے فرامین احادیث کا خزانہ ہے. میں انہاں رفع دفع کر کے مصطفیٰ دے دین دے اس جناب نور دی حفاظت کی ہے. علماء خودداری نہ چھوڑو، مشائخ اسلام خودداری نہ چھوڑو، غیرت حمیت نہ چھوڑو. پھر دیکھنا برکتاں کن جو بھی آوے. نواب اکرام پر زندگی بھر کوشش کرتا رہی ہے کہ بریلی دے دبلے پتلے نوجوان احمد رضا نو ویکھے. جب بلایا گیا آپ دے سسر دی جناب وساطت نال چاندی دی کرسی رکھ کے انہیں آکھیا مولوی صاحب دی اکھاں پھرن گیا. احمد رضا فرماندے نے اسا چاندیاں دی کرسیاں تے بیٹھ کے چس لینے والے نہیں آ، سانو چس جدوں بھی آئی ہے سانو محمد پاک دے منبر تے مصلی تے آئی ہے.
واسطے ساڈی تاریخ ناس تے فخر کرنے کر رہے ہیں. آؤ اپنی فکر جناب والا مضبوط کرو, عقیدہ رسالت کا تصور پیدا کر کے وہ حفاظت کا اہتمام کریے. جدو آخیا اپنے ورگا کوئی اندر مر کے مٹی چ مل گیا, یہ پھر کیڑے مکوڑے اج بھی جناب صاف کٹ دینے. پھر سوچو ایک بابا ہو کے انہیں ہر کچھ بند کی دیے. اسا ہزارہ مفکر تے دانشور, ہزارہ امام تے خطیب, ہزارہ مناظر تے ہزارہ عالم اج ایک کیڑے مکوڑے کیوں پہ اٹھ دینے. شاید دلائل کمزور کر گئے ہیں, شاید جذبات کی دنیا میں جا کے لفظ ساڈے کول مک چلے نے, شاید تحقیق دا ساڈا او تصور نہیں رہ گیا. وجہ کی ہے؟ اپنے سامنے قرآن نو رکھیا کر, ساگے بے قرآن نو رکھیا کر, صوفیاں نال پیار کر, عقیدت ضرور رکھ, مگر تحقیق دی دنیا جدوں بھی آوے اپنا باخود قرآن تے ساگے بے قرآن نو فر بنایا کر. ادو جدو نظریہ اے پن پن لگیا ہے, احمد رضا میدان چترے, فرمایا دسو کائنات چودھریاں ملکہ نوابہ خانہ لئیے یا کائنات محمد عربی لئیے. اور پھر جیڑا ترانہ تے نغمہ میرے باب احمد رضا نے قسم خدا دی بلند کی کا, اوہی نغمہ تے ترانہ او دی تائید اندر حضرت حکیم الامت ڈاکٹر محمد اقبال نے بلند کی کا. انہیں بھی آکھیا وہ جو نہ تھے تو کچھ بھی نہ تھا, وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو, جان ہے وہ جہان کی, جان ہے تو جہان ہے. پچھو جناب حکیم الامت اقبال بھی ایک ہی بات کہہ رہے ہیں, ہونا یہ پھول تو بلبل کا ترنم ہی نہ ہو, چمن دار میں کلیوں کا تبسم ہی نہ ہو, یہ نہ ساقی ہو تو پھر میں بھی نہ ہو, خون بھی نہ ہو, عزم توحید بھی دنیا میں نہ ہو, تم بھی نہ ہو. خیمہ افلاک کا اشارہ اسی نام سے ہے, نبض ہستی تپس آمادہ اسی نام سے ہے. عقیدہ رسالت نو پھر چوہے, چمگادڑ, پھر جناب مختلف جانور حملہ آوروں کے اس چادر نو کٹن دی کوشش کر رہے ہیں. کہ تساں تے میں آپس وچ الجھ چکے ہاں. میں ہاتھ جوڑ کے آستانے پاک تے پہ آنا, او میری ملت دے محققو, حجریاں چوں نکلو, اپنے لشکر چوں نکلو, ہاتھ چومن والے چند ٹوٹروہاں تو باہر نکلو. منظر ویکھو تواڈے گھر نو اگ پئی لگدی ہے, اور تواڈا گلستان اجاڑیا جا رہی ہے. ذرا دور دی نظر مارو, کتے کیری جونز پیا پھونکدا جے, کتے ڈنمارک دا کتا حملہ پیا کردا جے, کتے جرمنی دا درندہ حملہ پیا کردا جے, کتے جناب والا کوئی بے حیا بدکار سلمان رشدی اٹیک پیا کردا ہے, کتے تسلیمہ نسرین کتی پئی پھونکدی ہے, کتے جناب والا جیلم تو مرزا جونیئر اٹھ چکیا جے, اور کتے باہر بیٹھا ہولا جاوید خان دی تواڈے عقائد تے اٹیک پیا کردا ہے. اور کدو جاگو گے, کدو اکھ کھولو گے, اپنی ذاتاں دا تحفظ, اپنے حجریاں تے مرکزاں دا تحفظ کرن دی بجائے خدا را اٹھو, محمد دے دین دا تحفظ کرو. اللہ دی عزت کی قسم ہے تواڈی دھی دی عزت بچ جائے گی جے نبی دی عزت نہیں نکلو گے, تواڈی ماں دی عزت بچے گی جے نبی دی عزت نہیں نکلو گے, تواڈے بچیاں دا مستقبل محفوظ ہوئے گا جدو میدان عمل وچ کھڑے ہو کے مصطفیٰ دی عزت دا ہوکا لگاؤ گے. دشمن دے وار نو سمجھو, اپنی ذات دے خول تو باہر نکلو. اج ویکھو عالمی حالات کی نے, انج احساس نہ دلاؤ کہ وڈے مر گئے نے, یہ احساس دلاؤ کہ وڈے جو کچھ دے کے گئے نا سا سنبھال کے بیٹھے. ہولی ہولی بولو. تساں دسو سیانے لوگو اس مقدس آستانے تے چشمہ علم و حکمت تے دور تو آمن والے ہو, خدا نہ خواستہ, خدا نہ خواستہ, خدا نہ خواستہ خاتم بدان نبی دی عزت نہ بچی تے اپنی عزت نو کی کرو گے؟
کیا عالمی دنیا تو توقع رکھ کے بیٹھے ہو؟ انہاں دی منصوبہ بندی خطرناک ہے. انہاں تیرے اداکار، تیرے گلوکار، آرٹسٹ، تیرے ڈائریکٹر، تیرے ڈرامہ نگار، فلم بین ہر شے خرید کر لئیے. اس لئی تے ویکھ رہے ہو تیرے ملک چلن والے ڈرامے وچ کی کلچر پیش کیتا جا رہے ہے. سسر دی نظر بہو تے گندی، بھائی دی نظر بھابی تے گندی. ایک کلچر پروموٹ کیوں کیتا جا رہے ہے؟ ایتھے پیمرا جہا بغیرت ادارہ کیوں نہیں ایکٹیو ہوندا؟ منصوبہ بندی ہے. تیرے معاشرے دی بدماش ہیرو تے بدماش ہیروئنز انہاں دا کردار کی ہے، کپڑے اتر چکے نے. بنت حوا دا تقدس پامال ہے، مختلف برانڈ دے نام دے اوتے. آخر کی وجہ ہے؟ ہر بغیرت برانڈ والا آخر عورت نو ننگا کیوں کردا جا رہی ہے؟ پھر میڈیا نو پروموٹ کیوں کر رہے ہیں؟ منصوبہ بندی ہے. جدو غیرت مک جائے گی ادو ہر شے مک جائے گی. اقبال ایویں تے نہیں چیخیا، غیرت ہے بڑی چیز جہاں نے تگ و دو میں، پہناتی ہے درویش کو تاج سردارا، افراد کے خاتون میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ. اور تیرے میری گھراں وچ برانڈ آ چکی ہے، دین جا چکی ہے. مولوی منبر تے چیخے تے کتی قوم بھونک دی ہے. مولوی شدت پسند ہے. میں کیوں نہ چیخاؤ میری دھیاں پیاں اجڑ دیا نے؟ میں کیوں نہ چیخا میری ماں کا دوپٹہ چھینیا جا رہی ہے؟ میں کیوں نہ چھینا میری بہن کی عزت نو جناب ہاتھ پاون کی کوشش کی جا رہی ہے؟ اور نبی دے غلاموں اور رل کے تحفظ کریں گے. پھر یہ نہیں آکاں گے قصور بچی زینب اجڑی ہے جی جوتنی نور فاطمہ جناب والا کوڑا کرکٹ دے ڈھیر تو ملی ہے. اس طوفان نو اپنی طرف بڑھتا ویکھ لے، عالم کفر تیری گردن نو کنج دبوچ دے ویکھ لے. انہاں سب تو پہلے سعودیہ دے نام نہاد امام کعبہ دی زبان سیکھی ہے. وہ دی زبان بند کر کے انہاں انسانیت کے قاتل ٹرمپ نال امت دے نام نہاد لیڈر بڈھے کھوسک زانی شاہ سلمان 92 سالاں نو تلوار پکڑ کے چمٹے دی صورت وچ نچا کے چیک کیتا امام کعبہ مر گیا یا زندہ ہے. انہاں پھر امام کعبہ دی اس جناب والا زبان بندی وچ محمد بن سلمان نے وہ ٹرمپ دی تھی نو بدکاری دی دعوت دے بدلے 200 اٹھاں دی قطار پیش کرن دا اعلان کیتا. امام کعبہ نو چیک کیتا مر گیا کہ زندہ ہے. ایک مسئلہ مکیا نہیں، 80 لاکھ کشمیریاں دا دشمن، 20,000 مسلماناں دے قاتل مودی نو سعودیہ دے بغیرت حاکم نے دعوت دے کے انہوں سیول ایوارڈ دیتا ہے. انہیں کشمیر دیا بہناں دی پیٹھ وچ خنجر ماری ہے، فلسطین دیا بہناں دی پیٹھ وچ خنجر ماری ہے. امام کعبہ ادو بھی نہیں بولیا، ایدے تے ختم نہیں ہویا. یوئی دے مولوی دی زبان سیتی ہے. پھر انہاں جناب مندر بنوا لے، مندر بڑھا کے مودی نو چابیاں پیش کیتی ہیں. پھر عرب دیا شہزادیاں سلفیاں بنائی ہیں. ایدے تے بھی سفر نہیں مکیا. انہیں امامہ دی غیرت حمیت نو سرد خانے وچ رکھ کے فریش کیتا ہے. رزلٹ کی نکلے اس فلسطین دیا دھیاں دے قاتل، نسلہ دے قاتل اسرائیل نو سعودیہ دے بغیرت حاکم نے فضائی راستے دیتے. یو اے دے غلیظ حاکم نے انہاں دا سفارت خانہ قائم کیتا. چیک کیتا ہے کہ مولویاں دی غیرت مردہ یا زندہ. لیکن اللہ تیرا شکر ہے، ایک قسم خدا دی عرب دے سرکاری مولویاں دی غیرت پاویں فریض ہو گئی ہے، لیکن پاکستان دے مولویاں نو میں ویکھیا رکھی کھا کے سکھی کھا کے غیرت مند پیو دی تربیت دا شریف سب زندہ دار ماں دی لوری دا اعلیٰ شیخ کامل دی صحبت دا اثر نظر آیا. او تھانا ہے یا کچہری ہے، جیل ہے یا بیڑی ہے یا کڑی ہے، ایک کھڑا ہو کے کفر دی اکھے تک پا کے آدھا ہے. او دولت
والے لو او مال والے لو سن لو اسا ڈالر پاؤنڈ ریال والے نہیں آمینہ دے لال والے آ ایدی چیخ سنو ایدی پکار سنو ایدہ ہاڑا سنو ایدہ ترلا سنو قسم خدا دی وہ حضرت مفتی نصیر ہوئے یا صاحبزادہ فیض الحسن ہوئے یا قاری اسلم ہوئے یا صاحبزادہ صاحب ہوئے ایک جدو بھی میدان وچ نکلے نے انہیں ہی کوئی غلطی کی ہے جڑا اس صدی دا مجدد کر کے کی ہے انہیں جانا انہیں نہ رکھا ہے رسے کام للہ الحمد میں دنیا سے مسلمان اقبال فرما دے میں کر صاحب ہنگامہ نگو منبر محراب دی بندہ مومن کے لیے موت ہے یا خواب بیدار ہوں دل جس کی فغان سحری سے اس قوم میں مدت سے وہ درویش ہے نایاب جاگ رہے ہو پھر سلام کر اس نکے مولوی نو تے اس آستانے دے پیر نو میں ویکھیا تیرے سواب دے اس نوجوان نو یہ دے سینے دے وچ موجود دل جدو بھی دھڑکے رسول اللہ دی عزت نہیں دھڑکے لجپال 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 پیر سوا واہ واہ اس واسطے اسی تے ملنگ لوگا اسی ہر فریم وچ فٹ ہون والے پرزے ہی نہیں ہاں اساں تے پہلے فریم ویکھنے ہیں اس قابل بھی ہے کہ جتے اسی چھپ جائیے تے جڑے انج دے آستانیاں دے نوجوان ہوندے قسم خدا دی سر نیما پا کے آنے اساں پتہ ہے عقیدہ بھی بچا رہے ہیں محمد دا دین بھی بچا رہے ہیں شریف آدمی بولے باقی منہ تلے رکھو جس آستانیاں نے ایسے شیر تے دلیر پیدا کیتے ہو میں پھر اس آستانے تے فخر کیوں نہ ہو سبحان اللہ بیمار بندہ ساڈا بھی دل کر دے نواز عمران زرداری ساڈا سانو بھی فون کرے لیکن اللہ تیرا شکر ہے چنگیاں ماواں دی تربیت دا اثر ہے جدوں بات دین دی آندی ہے نکا ہوئے یا بڑا ہوئے آنکھیں تک پا کے آنے سب کچھ بات وچ نبی پہلے توجہ ہے اج حکمراناں نو اسی آکھنا تھانوں خر تو کوئی نہیں عزت لین دی وجہ جڑے ٹک ٹاکر نو تمغے امتیاز دیویں نچن گاون والیاں نو تمغہ امتیاز اللہ جینے جینے تمغہ امتیاز دیتا ہے نچن گاون والیاں انہاں دیاں جھولیاں پیدا فرما تاکہ وہ فخر کرن کہ ساڈیاں چنگیاں نچدیاں اللہ ساڈی جھولی وچ جدوں بھی کوئی پھول تے کلی دیویں یا زہرا دی نکرانی ہوے یا حسین دا نوکر ہوے شریف آدمی بول سکدا ہے تے جیڑا حسین دا نوکر ہوندا ہے او صدام ہوے تے کفر پورا فیڈر پلا کے عربیاں نو بے غیرت بناندا ہے مگر حسین دا صدام سینہ کان کے جڑا حسین دا ممتاز ہوندا ہے فرعون بنن دی حاکم کوشش کرے او مروڑ کے رکھ کے سامنے کھڑا ہو جاندا ہے تے جدوں لبرل آنٹیاں لنڈے دے انگریز دین دشمن اکھ کٹن دی کوشش کردے حسین دا خادم سینہ کھڑا ہو جاندا ہے جدو موم بتی آنٹیاں تے ناچ گانے والیاں جدو پھڑکن دی کوشش کردیاں حسین دا ساتھ کھڑا ہو جاندا ہے اس واسطے سانے سانو فخر تے ناز ہے سانو احمد رضا ایگی دس گیا سب کچھ بعد وچ سب کچھ بعد وچ سب کچھ بعد وچ عزت عظمت رفعت شان شوکت نبی دے دربارے در باری چلب دیے بلکہ سانو ایک نہیں دو نہیں چار ساڈے وڈیاں نے قسم خدا دی ایگی دسیا حضرت جناب امام اعظم فرمادن انت الذی لما توسل آدم من ذلت بکفا ذبحو اباکا وبک الخلیل دعا فعادت نارہو بردم وقد خمدت بنور سناکا ودعاکا ایوبا لبد مسہو فوزیل عنہ الدر حین دعاکا وبک المسیح عذا بشیر مخبرا بصفات حسن کمادحا لعلاکا انہیں اکھیا ذرا اپنے بڑیاں نو پوچھ لو جڑا جناب نغمہ احمد رضا دے جڑا ترانہ فاضل بریلوی دے جڑی جناب کوچ احمد رضا دیئے ایک ساڑھے
وڈیاں نے نسل در نسل دسی ہے اے فکر تے اے نور تے روشنی امام اعظم فرماندے انسانیت دے باب آدم نے اپنی نسلاں وچ فکر منتقل کر کے آکھیا بچیو ہر شے رب دیون والے عزت محمد پاک دے واسطے وسیلے نال لگدیاں نے انسانیت دا بابا آدم اے پیغام نسل در نسل پہ دیندا ہے شیش بیٹا جی بابا عزت محمد پاک دی وجہ نال نے شیشا دے انوس بیٹا جی بابا عزت محمد پاک دے دم قدم نال نے انوس نے کینان نو آکھیا کینان نے مالگیل نو آکھیا مالگیل نے شرط نو آکھیا شرط نے حنوک نو آکھیا حنوک نے متوسلہ نو آکھیا متوسلہ نے لامک نو آکھیا لامک نے نو نو آکھیا نو نے سام نو آکھیا سام نے عرفہ خشد نو آکھیا عرفہ خشد نے سالخ نو آکھیا سالخ نے عبر نو آکھیا عبر نے فقان نو آکھیا فقان نے ریو نو آکھیا ریو نے سروج نو آکھیا سروج نے نحور نو آکھیا نحور نے تارخ نو آکھیا تارخ نے ابراہیم نو آکھیا ابراہیم نے اسماعیل نو آکھیا اسماعیل نے قیدار نو آکھیا قیدار نے حمل نو آکھیا حمل نے ثابت نو آکھیا ثابت نے سلمان نو آکھیا سلمان نے حمیس نو آکھیا حمیس نے عبد نو آکھیا عبد نے عد نو آکھیا عد نے عدنان نو آکھیا عدنان نے مہد نو آکھیا مہد نے نزار نو آکھیا نزار نے مزر نو آکھیا مزر نے نظر نو آکھیا نظر نے الیاس نو آکھیا الیاس نے مدرکہ نو آکھیا مدرکہ نے خزیمہ نو آکھیا خزیمہ نے کنانہ نو آکھیا کنانہ نے فہر نو آکھیا فہر نے غالب نو آکھیا غالب نے لوئی نو آکھیا لوئی نے کعب نو آکھیا کعب نے مرہ نو آکھیا مرہ نے کلاب نو آکھیا کلاب نے قصی نو آکھیا قصی نے عبد مناف نو آکھیا عبد مناف نے حاشم نو آکھیا حاشم نے عبد المطلب نو آکھیا عبد المطلب نے عبداللہ نو آکھیا عبداللہ نے آمنہ نو آکھیا آمنہ نے حلیمہ نو آکھیا حلیمہ نے شیمہ نو آکھیا شیمہ نے ابو بکر نو آکھیا ابو بکر نے عمر نو آکھیا عمر نے عثمان نو آکھیا عثمان نے علی نو آکھیا علی نے حسن نو آکھیا حسن نے حسین نو آکھیا حسین نے زین اللہ بدین نو آکھیا زین اللہ بدین نے باقر نو آکھیا باقر نے جعفر صادق نو آکھیا جعفر صادق نے موسیٰ کاظم نو آکھیا موسیٰ کاظم نے علی رضا نو آکھیا علی رضا نے تقی پاک نو آکھیا تقی نے نقی پاک نو آکھیا نقی نے حسن عسکری پاک نو آکھیا حسن عسکری نے داتا حجویری نو حضرت عبدالقادر جیلانی نو داتا نے خواجہ غریب نواز نو خواجہ غریب نواز نے امام ربانی نو امام ربانی نے کائنات کے سنیا نو آکھیا دھوپ ہوئے یا چھاں غربت ہوئے امارت اور لوگ جدی مرضی گلہ کرے گئے تو سا عزت کے عصمت کے متلاشی ہو بس جلوت خلوت اندر دھوپ و چھاں اندر غربت و امارت اندر توڑا نعرہ ہوئے سب سے اپنے مولا کا پیارا کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پر نہ ڈوبے پیغام ہی دے کائنات اپنی نسل نو دسو سونے بڑے نے پر نبی ورگا کوئی نہیں طاقتور بڑے نے کوئی ہاتھ مار کے توڑے لت مار کے توڑے میرا نبی ہوئے اشارہ کر کے ڈبے سورج نو پلٹاوے چند دا کلیجہ چیر دے دے جدو اے فکر رکھے گا تیرا بیٹا لنڈے دے انگریزاں دے لشکر دا حصہ نہیں بنے گا پھر محمد دے غلاموں دا لشکر دا حصہ بنے گا صلی اللہ علیہ وسلم اور رسالت تو بعد اگلا مرحلہ وہ بڑا حساس جتھے آ کے پگ ڈنڈی تے بڑے بڑے ڈول دے پہنے یا ڈول جان گے یا ڈول رہن انہاں دی خدمت اندر عرض ہے اہل بیت نو اپنی سوچ دے مطابق نہ من اونج من جی میں صدیق عمر عثمان نے منیا صحابہ نو اپنی فکر دے مطابق نہ من اونج من جی میں پاک علی تے علی دیاں بیٹیاں نے منیا توجہ ہے اگر صحابہ نو من نہیں تے حسن حسین کو نور لے علی کو نور لے جڑا پتر دا نام ابو بکر تے عمر عثمان رکھ کے دسدا پے او ساڈی لڑائی نہیں پیار ہے
کسے پوچھیا یا علی پہلے بچیاں دا نام آکھے نانے رکھے دویاں دا نام تساں ابو بکر عمر عثمان کیوں رکھے آکھے نا پتراں دا لواں گا یاد نبی دے یاراں دی آئے کیا بات جاگ دے ہو جتے رشتے دتی لئی بیٹھن خدا دا نا انج نہ من دین نو ویکھ انہاں سنیاں دا عقیدہ ویکھ میں سلام پیش کرنا تواڈے عقیدے نو قسم رب دی حضرت خواجہ حسن سواگ رحمت اللہ علیہ دے مزار پرنوار تے آمن والے ہو اس لمحے نو کروڑا سلام نے جدو کامیاب ٹیم وچوں ایک جینے دا ہاتھ چا کے نبی آکھیا من کن تو مولا شریف آدمی بولے شریف سبحان اللہ سبحان اللہ کامیاب ٹیم وچوں ہاتھ چا کے نبی آکھیا من کن تو مولا فعلی مولا سجنا دے بس دین مکمل اعلان ہو گیا ختم میں آکھیا جلدی نہ کر گل مکدی نہیں پئی گل اٹھدی پئی ہے کملا نہ بن آکے ہاتھ چایا نبی نے میں کہا بالکل ہن میں آکھیا اے گل دس کتاب پاٹی ورقہ پھٹیا جلد ٹوٹی مورخ مریا روایت گسیدہ لیا ایک صحابی دس ادھر ٹر پہ ہوئے ادھر ٹر پہ ہوئے ادھر ٹر پہ ہوئے اج کی کیتا نے پتریر دے ہاتھ چا دیتے نے ایک صحابی دس مینوں پلے پلائے نو نال لے جا اور نہیں لے جا سکتا ہے میں پریشان ہو گیا میں آکھیا جے تو نہ دس سکدا تو نہیں دس سکدا اللہ دی قسم نہیں دس سکدا پھر سن تو آنے پریشان نے نبی نے ہاتھ چایا تے تیرا بڑا مورخ پہ آندا ہے ایک بندہ اٹھیا گھنگریالے وال موٹیاں حسین اکھاں سونا چہرہ اونچا قد حسین دکھ خوبصورت پرسنالٹی بھج کے آیا بخ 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 یا ابن ابی طالب اسبات و امسیت مولا یا و مولا کل مؤمن و مؤمنہ آکے جفی پاکاں دا ابو طالب دے شہزادیاں مبارک ہوئی اج نبیاں دے امام نے تینوں میرا قیامت تک مومن مومنہ دا مولا ڈکلیئر کیتا ہے آندہ جائیں سب تو پہلا مبارک دیتی ہے باکر مجلسی عباس امی چیخ چیخ کے آنے نو عمر فاروق گونگا بندہ نہ بولے پھر سنو عقیدہ اہل سنت دا ایک صحابی نہیں آیا ہوئے پیر سواگ دے آستانے تے کیڑا بندہ ہے جڑا سبحان اللہ تو بغیر سر ہلایا ہوئے ذرا تھوڑا جا اور جلال بولو سبحان اللہ اور جدو نبی آکھیا جدا میں مولا دا ابو بکر خوش عمر خوش ایک کیمرہ ذرا پیچھا گھما حضرت خواجہ حسن پاک سواگ دے آستانے تے میں حدیث سنائیے حضرت علماء دی موجودگی وچ ہر سنی خوش وڈ کے مرنی تو انے انہاں نو پیار نہیں مرے میں حدیث سنائیے گلاب طرح کھیڑ اٹھے نے جیدہ میں مولا او دا ذرا ٹلا کے جدا میں مولا ابو بکر عمر خوش انہاں کہ ساڈا بھی مولا عمراں دے ساڈا بھی مولا عثمان دا بھی مولا ساریاں دا مولا کون سن لڑنا لڑنا اگو سن اوہ نبی اوہ صحابہ اوہ لشکر اوہ مرید وہ امام فرما دینے مرو ابا بکر فلیصلی بالناس آکھو ابو بکر نو محمد دے مصلی تے کھڑے ہو کے امامت کرا کے دسے جیدہ میں امام او دا ابو بکر امام اوتھے والے اعلان تے خوش ہیں اس اعلان تے بھی خوش ہو نبی نے مصلی تے کھڑا کیتا تے جڑا سب تو پیچھے خوش کھڑا ہے او دا نام پاک علی ہے
پھر کیوں نہ کیے مصطفیٰ کے صحابہ صفی محترم یار غار نبی تیری کیا بات ہے تو نے سب کچھ لٹایا رکھے مصطفیٰ غم گسار نبی تیری اہل بیت نو انج منو جویں صحابہ منیا صحابہ نو انج منو جویں اہل بیت منیا گڈ مڈ نہ کرو اگر کسی نے پوچھنا ہوے اہل بیت نو کنج مننا چاہیے پھر فاضل بریلی نو پوچھ پھر امام اہل سنت نو پوچھ پھر حضرت امام ربانی نو پوچھ عقیدہ نہ ہے امام ربانی کو ڈائریکشن لائے قسم خدا دی امام ربانی او عظیم انسان ہے جنہوں ڈائریکشن بارگاہ نبوت اور رسالت میں جلب دیئے آندے نے میں ہمیشہ ختم دلانا اے ہے عقیدہ اے ہے بیلنس عقیدہ میں ختم دلانا حضور دیاں پاک شہزادیاں تے آل پاک دی خدمت پیش کرنا سرکار خواب چاہے فرمایا امام ربانی نو فرماندے نے اے روٹی میں کھانا عائشہ دے حجرے روٹی میں کھانا عائشہ دے حجرے تے تو عائشہ دے حجرے نو بھول گئی ہیں اگلے دن دیگاں پئیاں چڑھن تے انتظام پہ ہوے آج فرمایا خوش ہو تے آج فرمایا آج سانو سائیاں آپ دسیا ہے کہ تو اپنے ختم دے اندر دعا وچ اے میری نبی دی پیاری سوجا تے مومنہ دی اما عائشہ نو یاد کیتا کر بیلنس عقیدہ رکھ بیلنس عقیدہ رکھ اے جے سچا حسین عقیدہ رکھیں گا پھڑکیں گا نہیں بربادی وال نہیں جائے گا آؤ اپنی نسلاں دے عقائد و نظریات کا تحفظ کر کے رسول اللہ دی عزت ناموس دے پہرے دے اہتمام کریے ربیع الاول دا چند خیر نال اپنی ذو فشانیاں بکھیر رہے 12 ربیع الاول تک انج پورا سال کوشش کرو اپنی دھیاں پتراں وڈیاں نکیاں دی ڈیوٹی لاؤ 1,00,000 مرتبہ 1000 مرتبہ 2 مرتبہ 4 مرتبہ جتنا درود پڑھ سکو 12 ربیع الاول تک حضور دی بارگاہ وچ ہر گھر وچ 2 لاکھ 5 لاکھ 20 لاکھ درود 12 ربیع الاول فجر دی نماز پڑھ کے حضور نو پیش کر کے آقا اسا اور کچھ نہیں دے سکے اسا دھیاں پتراں بالا سمیت تواڈے تے 20 لاکھ نذرانہ درود دا پیش کیتا ہے جدوں تیرا بچہ درود شریف نال جڑے گا خیر و برکات ملن گیاں اللہ توفیق بخشیے اپنے دھیاں بہناں عزیزاں رشتہ داراں چ نویں کپڑے تقسیم کرو پتہ لگے 12 ربیع الاول جشن عید میلاد النبی انج سیلیبریٹ ہوندی ہے باوضو جلوس کڈ کوئی بچہ اتے نہ ویکھے کوئی بہن دیوار پھلانگ کے یا دیوار دے اوپر چڑھ کے اور جلوس نہ ویکھے وہ گھر وچ بیٹھ کے شریعت دی پاسدار محمد پاک دے دین دا تحفظ کرے اپنے بھائی باپ دی گلی سجائی ہوئی لی دعا کرے اللہ دی محنت نو قبول فرما کے محبوب دے عشق نال دا دل سجاوے ادا اہتمام کرو پہاڑیاں بناون والی غلط روایات کو اپنی نسلاں نو محفوظ کر کے جلوس لے کے چلو باوجود جتھے نماز دا ٹائم ہوئے با جماعت نماز پڑھ کے دسو اساں قدم قدم تے مصطفیٰ نو راضی کرنا ہے گلی سجاؤ محلہ سجاؤ گھر سجاؤ تون کے سجاؤ ڈٹ کے سجاؤ اس گلی وچ کوئی بیوہ عورت ہے او دی مدد کرو کوئی یتیم بچہ ہے او دی تعلیم دا بندوبست ذمہ لے لو اگر کوئی بیمار ہے او دی بیمار کرسی کر کے او دے تکیے تھلے 10-20 ہزار رکھو ہاسپٹل ایڈمٹ ہے اوتھے پہنچاؤ کسی دی بیٹی باپ دے بوجھ بن چکی ہے اس بیٹی دی رخصتی کا اہتمام کرو تاکہ پتہ لگے سی میلاد بھی منانے ہیں میلاد والے دی گل بھی اپنانے ہیں انشاءاللہ اے برکات پھر تسی ویکھو گے